فالحمد للہ علی ذلک۔ میں ایہہ کہندا ہوناں کہ اللہ نے میرے جیسے ناچیز بندے نوں جیہڑیاں صفات دتیاں نیں، انہاں وچوں جیہڑی سب توں اچھی صفت مینوں لگی ہے نا اپنے اندر، اوہ ایہہ وے کہ مینوں اللہ نے دولت دی محبت نہیں دتی۔ مینوں اگر کوئی میرے توں اگر پچھے کہ تہانوں کوئی اپنی گل وی پسند ہے، تو مینوں اگر اپنی کوئی گل سب توں زیادہ پسند ہے، تو مینوں اپنی ایہی لگدی ہے کہ مینوں اللہ نے دولت دی محبت نہیں دتی۔ اور ایہہ بہت بڑا میرے اتے اللہ دا فضل ہے۔ اگر دولت دی محبت دل وچ آ جائے تو بہت ساریاں خرابیاں پیدا ہو۔ اللہ تعالیٰ دولت توں بے نیاز رکھے۔ تو دولت دنیا کول جیہڑی ہے، اوہ ساڈی، جو تہاڈا راہبر، رہنما، مذہبی شیخ کامل، اس نوں ہدیہ پیش کرنا، ایہہ صحابہ پاک رضوان اللہ علیہم اجمعین دی سنت مبارکہ ہو۔ کیونکہ اصل چیز ایہہ ہے کہ جو بندہ مذہبی رہنما ہوندا ہے نا، مذہب نوں لیڈ کردا ہے، مذہبی طور تے لوگاں نوں، اوہنوں بزنس کاروبار دی طرف اوہدی توجہ نہیں ہوندی۔ اوہنے مال نہیں بنانا ہوندا۔ اگر اوہ مال بنائے گا تو پھر اس کاز نوں نقصان ہوئے گا، جس کاز نوں اوہ لے کے چل رہے۔ اگر اوہ مذہبی لوگ، اور میرا ایہہ اپنا ذاتی تجزیہ ہے، تسی ایہنوں پسند وی کر سکدے ہو، ناپسند وی کر سکدے ہو، میں ایہہ محسوس کیتا ہے کہ جنہاں مذہبی لوگاں نے اپنے گھر دولت نوں انٹری دتی ہے، اپنے گھر وچ پیسہ جمع کیتا ہے، ادوں دین نکل گیا ہے۔ دین اوتھے نہیں رہیا۔ لہذا ضروری ہے کہ مذہبی لوگ، دین دا کم کرنے والے لوگ اپنے خاندان دے اندر دولت دی زیادہ انٹری نہ ہون دین، کیونکہ ایہدے اندر ایہہ پرابلم ہوندی ہے کہ جتھے داخل ہو جائے، پھر اوہدا دھیان بندے دا بٹ جاندا ہے، میں ایہہ وی کر لاں، میں اوہ وی کر لاں، میں اوہ وی کر لاں۔ پھر اوہدا دھیان بٹے گا، اور اگر اوہدا دھیان صرف دین دی طرف رہے گا تو پھر اس نوں اللہ پاک لوگاں دے مرکز بنا کے رکھے، لوگاں دا رجحان اس طرف پھر ضرور رہے گا۔ تو ایہہ بات بہت یاد رکھنے والی ہے۔ اور بابا جی سلطان باہو رحمۃ اللہ علیہ فرماندے نا بھئی، دین تے دنیا سگیاں بھیناں نیں۔ تو کسے پچھیا بھئی ایہدا مطلب کی ہے؟ تو آپ نے فرمایا سگیاں بھیناں نیں تے ایہہ پھر اک نکاح وچ دوویں نہیں رہ سکدیاں۔ آپ نہیں سمجھے گل بھئی؟ یا تے بھائی توں دنیا رکھنی ہے تے یا توں دین رکھنا ہے۔ جے توں مذہبی بندہ ہے تے پھر دوواں نال اکٹھا نکاح نہ کریں۔ ایہہ بھیناں نیں۔ تو بہتر ہے کہ جو مذہبی لوگ نیں اوہ دین دا کم کرن، اور جو دنیا دار لوگ نیں اوہ انہاں دے معاملات نوں نال مل کے چلان۔ فار ایگزامپل، میں اک مثال دینا چاہنا۔ ساڈا اجتماع آ رہا ہے 10 محرم، تو اوہدے اندر جتنا خرچہ ہوندا ہے میں نہیں کر سکدا، میرے کول اتنے اوہ سورس آف انکم ہی نہیں ہے۔ تو لوگ میرے نال تعاون کرن گے تو اوہ سارا رل کے ہو جائے گا۔ مینوں ایہدی فکر نہیں کرنی چاہیدی اوہ کیویں ہووے گا۔ اوہ جنہاں دا اجتماع ہے، اوہ انہاں آپے کروا لینا۔ مینوں صرف انہاں دی ذات تے بھروسہ تے اللہ دی ذات تے توکل کرنا سکھنا چاہیدا ہے کہ جے انہاں دا کم ہے تو انہاں آپے کروا لینا ہے، ہو جانا ہے۔ اور مینوں اتنے سال کردیاں ہو گئے نیں، اک مرتبہ وی ایسا نہیں ہویا کہ کوئی ایسا موقع محل بنیا ہووے تے یار ساڈے کول پیسے دی کمی ہو گئی۔ اتنے سال جو ورتیا ہے تے انہاں ورتن وچ پرابلم نہیں آن دتی۔ تے جیہڑی پچھلی زندگی اوہدے وچ وی انہاں دی ورتن ایہی رہنی ہے، جنہاں دا ذکر ہے انہاں آپے کم پورا کر لینا۔ ساڈی ذمہ داری ایہہ ہے کہ اسی اس چیز نوں لے کے چلیے کہ اسی دنیا دار نہیں، دیندار لوگ۔